غور کر کے ویکھ لو جو آیا وچ قرآن ہے رب نو جو پسند ہے وہ دولت ایمان ہے غور کر کے ویکھ لو جو آیا وچ قرآن ہے رب نو جو پسند ہے وہ دولت ایمان ہے اج بھیرا بھیرا دا نہیں پتر پیو تے ماں دا نہیں اج بھیرا بھیرا دا نہیں پتر پیو تے ماں دا نہیں خوف کچھ خدا دا نہیں شرم مصطفیٰ دا نہیں اپنی جات ویکھو ہر بشر ہی رانی خان ہے رب نو جو پسند ہے وہ دولت ایمان ہے رب نو جو پسند ہے وہ دولت ایمان ہے بے حیائی آمد بے غیرتی دا دور ہے گھراں وچ کنجراں ڈرامیاں دا شور ہے گھراں وچ فلماں ڈرامیاں دا شور ہے کدی بے کے سوچ آئی دھی جو گھر جوان ہے کدی بے کے سوچ آئی دھی جو گھر جوان ہے رب نو جو پسند ہے وہ دولت ایمان ہے تیریاں کوٹھیاں کاراں تیریاں کاراں نالے ہن مربے کوٹھیاں چھوڑ ویسے یارا جدوں موت پائیاں لوٹیاں چھوڑ ویسے یارا جدوں موت پائیاں لوٹیاں رب دی رات خرچ کر اے جنت دا سامان ہے رب دی رات خرچ کر اے جنت دا سامان ہے رب نو جو پسند ہے وہ دولت ایمان ہے آج اپنا مال تو نچن آلیاں تے گان آلیاں تے جناب زانیاں خواتین تے خرچ پیا کرنا ہے اللہ اکبر جدوں بندہ بدکار بن جاندہ ہے تے پھر بندہ ذلیل ہی ہو جایا کردہ ہے ویکھیا اے انج دا گناہ ہے بڑے بڑے چودھری بڑے بڑے لکھاں پتی ککھاں پتی ہو گئے اس کام دی اندر بڑے بڑے چودھریاں دے مربے وک گئے اس کام اندر گڈیاں تے کوٹھیاں نیلام ہو گئیاں انہاں کاماں دی اندر شراب تے زنا بندے نو برباد کر دیا کر دینے بندے نو بے ایمان کر دیا کر دینے اے تیریاں جو کاراں نالے ہن مربے کوٹھیاں چھوڑ ویسے یارا جدوں موت پائیاں لوٹیاں رب دی راہ وچ خرچ کر اے جنت دا سامان ہے رب نو جو پسند ہے وہ دولت ایمان ہے ڈش ٹی وی کیبلاں تے ٹچ موبائل آ گئے مسلمان غیر قوم کولوں مار کھا گئے مسلمان غیر قوم کولوں مار کھا گئے مسجداں ویران نے تے سیل میں آباد نے مسجداں ویران نے تے سیل ماں آباد ہے رب نو جو پسند ہے وہ دولت ایمان ہے اللہ فرما دینے والا تقربوا الزنا انہو کان فاحشا اللہ اکبر ذات محترم فحاشی تو بعد آجو بدکاری تو بعد آجو وگرنہ ایمان تو ہاتھ تو بیٹھو گے ایمان ضائع ہو جائے گا